السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، یوٹیوب تے پہلی دفعہ قرآن پاک دا ترجمہ پنجابی شعراں دے اندر تہاڈی خدمت دے وچ عاصم اسلامک سینٹر دے والوں پیش کیتا جا رہا ہے، اور اج اس دا پارٹ نمبر 294 تہاڈی خدمت دے اندر پیش کرن واسطے میں حاضر ہویا۔ پارہ نمبر 13 سورۃ الرعد، سورت دی آیت نمبر اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، کذالک ارسلناک فی امۃ قد خلت من قبلها اس امت وچ مرسل کیتا اسی طرح اس تو پہلے ہوئیاں امتاں معلوم جویں لتتلو علیہم الذی اوحینا الیک وہم یکفرون بالرحمن، جے پڑھ سناؤ انہاں تھی وال وہی جو کیتا کفر کماون نا او منن اور رب رحمان اچیتا۔ قل هو ربی لا الہ الا هو علیہ توکلت وإلیہ متاب، آکھو میرا رب او جس دے بغیر معبود نہ کوئی، میں توکل اس تے کیتا اس دے وال رجوئی۔ وَلَوْ أَنَّ قُرْآنًا سُيِّرَتْ بِهِ الْجِبَالُ أَوْ قُطِّعَتْ بِهِ الْأَرْضُ أَوْ كُلِّمَ بِهِ الْمَوْتَى، اگر قرآن اجیا ہندا او جبل جدے تھی تر دے ٹکڑے ٹکڑے ترتی ہندی او مردے گلاں کر دے، بل للہ الامر جمیعا، تاوی من دے نائے کافر ہے سب وس خدا دے، او ایمان لے آوے جنو خود توفیق خدا دے۔ افلم ییأس الذین آمنوا ان لو یشاء اللہ لہدی الناس جمیعا، مطمئن کہ آپ مومن نہیں اور جے کر اللہ چاہندا سارے لوکاں تائیں آپے او ہدایت دیندا۔ وَلَا يَزَالُ الَّذِينَ كَفَرُوا تُصِيبُهُم بِمَا صَنَعُوا قَارِعَةٌ أَوْ تَحُلُّ قَرِيبًا مِّن دَارِهِمْ، اہل کفر دے عملاں بدلے ہمیشہ آفت آوے۔
یا انہاں دے گھر دے نیڑے او سدائی مصیبت آوے حتی یأتی وعد اللہ ان اللہ لا یخلف المیعاد ایتھوں تک کہ ایک دہاڑے او وعدہ رب دا آوے بے شک اپنے وعدے دے رب او کدی خلاف نہ جاوے وَلَقَدِ اسْتُهْزِئَ بِرُسُلٍ مِّن قَبْلِكَ فَأَمْلَيْتُ لِلَّذِينَ كَفَرُوا ثُمَّ أَخَذْتُهُمْ تے تم پہلے نبیاں داوی گیا مذاق اڑایا اہل کفر نو مہلت دتی تا پھر پکڑ دبایا فَكَيْفَ كَانَ عِقَابِ کیسا آہی کہر پیارے جو نہ تے آیا یعنی سخت عذاب ساڈے اور سب نو مار گوایا افمن هو قائم على كل نفس بما كسبت وجعلوا لله شركاء کیا جو ہے نگران عمل تے جو ہر جان کمایا پھر بھی اونا رب دا ہور نو شریک بنایا قل سمون ام تنبئون محبوبہ پوچھو انہاں کولو او کی نام انہاں دے یا پھر تسی دسو رب نو نال خیال تساں دے بما لا يعلم في الأرض أم بظاهر من القول چیزاں او جنہاں دے تائی وچ زمین نہ جانے یا بازار کول تسانے ایویں آنکھ سے مانے بل زین للذین کفروا مکرهم وصدوا عن السبیل بلکہ اہل کفر نو لگے اور چنگے مکر انہاں دے نال سدھے رستے تھیو اور روکے گئے درمان دے وَمَن يُضْلِلِ اللَّهُ فَمَا لَهُ مِنْ هَادٍ جنو آپ گمراہے اللہ نہیں کوئی راہ پر اس دا جنو او ہدایت نہ دے او کوئی نہیں ہادی اس دا لہم عذاب فی الحیات الدنیا ولا عذاب الآخرت اشق ہے عذاب انہاں دی خاطر وچ حیاتی دنیا
بے شک ہے عذاب آخر دا بہت زیادہ کھروان وما لهم من اللہ من واق اللہ کو نہیں انہوں اور کوئی بچاون والا یعنی کون انہوں رب تھی ہے بچاون والا مثل الجنة التي وعد المتقون تجری من تحتها الانہار اس جنت دا نقشہ ہے جس دا وعدہ نیکاں ہمیشہ وگن والیاں اس دے اندر جاری نہراں اکلوا دائم وذلوا اس جنت دے میرے لگے او پکے رہن ہمیشہ نالے سائے اس دے تازے اور ٹھنڈے رہن ہمیشہ تلک عقبى الذین اتقوا وعقبى الکافرین النار اے انعام انجام انہاں دا جو نے تقوی والے اگ انجام انہاں دا جو ہے نے کفر کماون والے والذین آتیناہم الکتاب یفرحون بما انزل الیک بخشی اساں کتاب جنانو او اس تے خوشی مناون جو کچھ نازل تیرے تے ہویا اس تے خوشی مناون وَمِنَ الْأَحْزَابِ مَن يُنْكِرُ بَعْضًا بعض ٹولے منن نائی بعض ہی سے اس دے یعنی بعض منن نائی بعض ہی سے اس دے قل انما امرت ان اعبد اللہ ولا اشرک بھی آکھو انہوں حکم ہے منو کرا عبادت اللہ اور شریک بناوانائی نال اس دے جو کلا الیہ ادعو و الیہ مآب اس دی طرف بلاوا سبنو ہے اسے وال جانا یعنی اس دی طرف بلاوا اسے دے وال جانا صدق اللہ العظیم.